جنت دا مہمان بنا دیں اللہ اکبر اللہ او قبر مروڑے جیویں کولو مروڑ دان گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دان میرے نبی دا ایک صحابی حضرت سعد صاحب کو رضی اللہ تعالی عنہ مستدرک حاکم دی روایت ہے غالباً بخاری شریف اندر بھی حدیث پاک آندی ہے حضرت سعد نو نا ایک تیر لگیا تیر تے اونا جسم دے کسے بھی حصے اندر خون روکدا نہیں نبی پاک نے اوندا خیمہ مسجد نبی دے وچ لوا چھڈیا تاکہ تماداری سوکھی رہے ملنا جلنا سوکھا رہے نبی پاک نماز تو فارغ ہو گئے خیمے دے وچ آئے نا نبی پاک نے سر چایا حضرت سعد دا آدھی چولی دے وچ رکھ لیا آپ فرمانے اللہ سونے تیرے سعد نے تیرے دین واسطے بڑیاں قربانیاں پیش کیتیاں نے اینج معلوم ہو رہا حضرت سعد دی جان نکل رہی ہے حضرت سعد شہید ہو گئے فوت ہو گئے تے نبی پاک نے اندی نماز جنازہ پڑھائی قبر اندر میرے پاک پیغمبر نے لادی آپ لایا جو جنازہ لے کے جا رہا سا نا تے کئیاں لوگاں نے کہا کہ میت دا پار بڑا تھوڑا ہے لگدا نیکیاں بڑیاں تھوڑیاں لوگ گلاں کر لیندے نا تے قبرستان اندر نبی پاک گئے اگر میں موازنہ کرنا پوری کائنات دے قاری تے لامے تے فہامے تے حافظ تے مفتی حضرات میں اکٹھے کراں پوری کائنات دے نماز جنازہ پڑھان جہاں نبی پاک نے ایک واری اللہ اکبر آکھیا ان دی شان نو نہیں پہنچ سکتے ایویں گل ہے نا نبی پاک نے نماز جنازہ پڑھایا قبر اندر لادی میرے پیغمبر نے آپ لایا مٹی پا دیتی دفنا دیتا تے اچانک آپ فرماندے نے اللہ اکبر سبحان اللہ الحمدللہ الحمدللہ صحابہ کرام کہنے لگے سونے اگے کدے بھی تسی اے جملے قبر دے کھو کے نہیں بولے تے آج کیوں بولے نے نبی پاک فرماندے نے میرے صحابہ حضرت سعد دی وفات خدا دا عرش بھی کام گیا ہے اور اللہ پاک نے حضرت سعد دے جنازے دے نال آسمان تو 70,000 فرشتے آسمان تو نازل فرمائے نے تسی کہندے اسی بھار کوئی نہیں جنازہ فرشتیاں نے چاہیا سی تے بھار کتھوں ہوندا اللہ اکبر اللہ تے جنازہ میں پڑھایا ہے ساری کائنات دے امام الانبیاء نے نماز جنازہ پڑھایا ہے آپ فرماندے میرے صحابہ قبر نے حضرت سعد نو کٹیا میں اللہ دی کبریائی بیان کیتی ہے قبر نے چھڑ دیتا ہے میں اللہ دی تعریف بیان کیتی ہے آپ فرماندے نے میرے صحابیوں اگر قبر کسے نے معاف کر دی ہندی حضرت سعد نے ضرور معاف کر دے اللہ اکبر اللہ اور قبر مروڑے جیویں کولو مروڑ دان گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دان او سب کچھ پان دے وے مگر کچھ نہیں چھوڑ دان جے نہ بچاوے اللہ سائیں او کر لو تیاری لوکو اگلے جہان دیم موت قریب آئی ہر انسان دین کرو زیارت جا کے قبرستان دی آئے گی عقل عقلاں تائیں قبر ہے عجیب نقشہ خوف ہے آمدان دامتے سوڑی سامی بندہ پس جامدان پھر کی عقل پاسے پرنے تھلے لمکامدان لاوے ٹکانے مردے تائیں عمر لے تو گھٹ جگہ ملی
جوان نو کفنی دا کپڑا ملیا حاکم سلطان نو او قبری آرام ملیا نیک انسان نو بریاں دی حالت چنگی نائی او قبر پکارے آکھے کر لو دھیان جی غافل نہ ہووے اوتھے کوئی انسان جی میرے وچ ڈنگ کوڑے کہری تو کہری نے مار کے ڈنگ ہندے سرخ سنہری نے ہووے تکلیف حد تائیں ایک قبر نام ایک قبر دے عذاب بڑے سخت نے نام اللہ سونے آم سانو عذاب قبر تو محفوظ فرما لیں اچھی کہہ دو آمین مر جانا ہے ہر انسان مر جانا ہے نام تو تے کئی لوگ اے بھی پڑھ دیندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری اور مٹی دیا باویاں مٹی دا بنیا سائیں تے مٹی چے چلا گیا ہے ایک دن احسان والا ہے تینوں مٹی وچوں دوبارہ کھڑا کر دیتا جائے گا دوبارہ اللہ دے سامنے تینوں کھڑے کر دیتا جائے گا نا اللہ اکبر